حضور بابا فرید علیہ رحمت فرماتے ہیں کہ میں جانے دکھ بجھی کو پر دکھ سبھائے جگ اچا چڑھ کے دیکھیا تن گھر گھر ایہا آگ. چھوٹا سا سادے سادے لفظوں پہ کلام لکھا ہے. اٹک شہر میں آج دھند کا براج دیکھیں بڑی زبردست دھند ہے. دور دور تک کچھ نظر نہیں آ رہا. میرے مولا میرے سوہنے ربا میرے مولا میرے سوہنے ربا اے دکھاں دا گھر تیں کیوں بنایا. اے دکھاں دا گھر تیں کیوں بنایا. دکھ وس دن میرے آسے پاسے دکھ وس دن میرے آسے پاسے سجے کھبے چار چھپیرے سجے کھبے چار چھپیرے. میں جنتوں نکل دکھاں وچ آیا دس وے میرے سونے ربا اے دکھاں دا گھر تیں کیوں بنایا. اے دکھاں دا گھر تیں کیوں بنایا. اور پہلے تا دوزخ ناسی پہلے تا دوزخ ناسی پھر سانو بنا کے دوزخ دا تو بھامبڑ جلایا. دس وے ساری خلق دیا ربا اے دکھاں دا گھر تیں کیوں بنایا. اے دکھاں دا گھر تیں کیوں بنایا. اور ایندھن میری ہڈیاں نو بنایا دوزخ دا تو گھر بنا کے ایندھن میری ہڈیاں نو بنایا. میں بھی تیرا او بھی تیرا میں بھی تیرا او بھی تیرا. او جنت میں دوزخ جاواں او جنت میں دوزخ جاواں دس او ساڑے ہکو ربا اے دکھاں دا گھر تیں کیوں بنایا. اے دکھاں دا گھر تیں کیوں بنایا. آباد رہے شاد رہیں طاہر فرام اٹک.